اونگا چکاں، بونگا چکاں، اونگا چکاں، بونگا چکاں، بونگا ای چکاں۔ ہیلو۔ ہیلو، ایہہ جی 15 دا دفتر اے؟ ہاں جی، 15 ای اے جی، اپنی کمپلین دسو۔ سر، تہانوں قسم جی، جیہدے نال تسیں پیار کردے او، واقعی 15 دا دفتر اے؟ او اک منٹ یار، سوچ تے لین دے میں پیار کیہنوں کرنا۔ او بھا جی، اپنی کمپلین دسو، 15 دا دفتر اے۔ او سر جی، بڑا ای وڈا مسئلہ بن گیا، میرے گھر مہمان آ گئے۔ تے کی ہویا؟ مہمان تہاڈے ہتھیں پے گئے نیں؟ مہماناں نے یا تہاڈے تے حملہ کرتا؟ سر، ایس ویلے کسے دے گھر مہمان آ جان، سمجھو حملہ ای اے۔ ٹائم تے ویکھو۔ او جناب، ٹائم تسیں ویکھو، ویکھو تسیں ایس ویلے میرا ٹائم ضائع کر رہے او۔ اپنا مسئلہ دسو۔ سر، بڑی شرم آ رہی اے گل کردے، اک چھوٹی جیہی گل کرنی سی۔ گل کر یار۔ سر، برف دے دو کولے مل جان گے؟ واہ بھئی واہ، توں کتے اک واری مینوں مل جاویں نا، تے میں تینوں برف توں بغیر ایہو جیہی ٹھنڈ پاواں گا، توں مڑ کے 15 تے فون کر کے کدی برف نہیں منگے گا، ساڈے کول صرف اجازت منگے گا۔ گھر دی فریج چ برف نہیں تے 15 نوں سینتاں۔ بند کر۔ اینا خراب دا پتر۔ میں لکھیا۔ او چاہ بنا اوئے۔ ددھ کوئی نہیں۔ لکھ لعنت۔